نبوتی میں کوئی نہیں دیونی دتی ہوئی نبوتی میں ادھے کلو واپس لے لونی ہے محمد رسول اللہ دی اجے توڑی آمد ہوندی پئیے اجے توڑی کائنات دے اندر آئے کوئی نہیں اجے عالم ارواح دے اندر موجود ہیں میرے نبی دا تذکرہ چلدا پیا ہے میرے نبی دی نبوت دیاں دھماں پئیاں ہوئیاں نے اے ایک دن ذکر کردہ ہے ایک دن تذکرہ کردہ ہے سارا سال خاموش ہو ویندا ہے معلوم ہوندا ہے اے پیشاور مولوی ہے توجہ ہے اے پیشاور مولوی ہے میلادی مولوی ہے میلادی ملہ ہے اس حلوے دی پلیٹ دے اتے سارا مسئلہ رکھ چھوڑے ہیں کہ ایک دن دے اندر تذکرہ کر کے 4 پیسے جمع کر کے ہار پا کے دھمچڑے پا کے ڈھول وجا کے دنیا نو خوش کر کے تے جیباں بھر کے تے گھر ٹر گئے ہیں لیکن آؤ ٹیکس لے دی تحصیل چرہن والے آتے نو میں سنا محمد رسول اللہ دا تذکرہ تے تذکرہ سناواں قرآن وچوں تذکرہ سناواں زبان رحمان وچوں تذکرہ سناواں قرآن دے اعلان وچوں تذکرہ سناواں قرآن دے فرمان وچوں محمد رسول اللہ اجے توڑی دنیا دا جہان کوئی نہیں بنیا اجے توڑی عالم ارواح دا جہان بنے ہوئے اس عالم ارواح دے اندر تذکرہ میرے محمد رسول اللہ دا جاری ہے اجے عالم ارواح رسالت محمد دا تذکرہ آندہ پہ ہے اعلان نبوت محمد رسول اللہ دا تذکرہ آندہ پہ ہے او کائنات والے ہو اجے محمد پیدا نہیں ہویا ابراہیم دیاں دعاواں وچ میرے محمد دا ذکر تو انو ملنا ہے اجے پیدا نہیں ہویا دنیا تے نہیں آیا عیسیٰ علیہ السلام دیا تقریران وچ تو انو محمد دا ذکر ملنا ہے اللہ اکبر اجے توڑی دنیا تے نہیں آیا تورات پہلے آئیے انجیل پہلے آئیے زبور پہلے آئیے اللہ دی قسم زبور اچ موجود ذکر محمد انجیل اچ موجود ذکر محمد تورات اچ موجود ذکر محمد حتیٰ کہ محمد پاک ایک گلی وچ ویندے پین تاں جو صحابہ کرام بھی نالن یہودیاں دے محلے وچوں گزر دینے محلے دی گلی وچوں گزر دینے اس گلی دے دروازے دے اندر رومن دی آواز آئیے اللہ دے پیغمبر نو برداشت نہیں ہوئی نبی کریم ٹھہر گئن آدن ونیو یارو پتہ کر کے آؤ کون روندہ پہ تے کیوں رومن دی آواز آندی پئیے محمد رحمت اللہ العالمین رومن دی برداشتی امت دے بندے دی برداشت نہیں پیون دی اللہ دے پیغمبر نے جڑے ویلے گل کیتی ہے بندے گئن پوچھ کے آئین آکھن لگن سونے دا سردارا یہودی دا بچہ ہے 10 سالوں دی عمرے زندگی تے موت دی کشمکش چے اپنی 4 پائی تے تڑپ دا پہ روح اجے توڑی نکلی کوئی نہیں والدین روندے پین رشتہ دار روندے پین ماں پیو روندے پین خاندان والے روندے پین بچے دی روح نہیں پی نکل دی بچہ تڑپ دا پی اللہ دے پاک پیغمبر فرمان دین اپنا کم بعد کرنا ہے بچے دی بیمار پرسی پہلے تیرا نبی تا یہودی دے بچے مردے نو بھی برداشت نہیں کریں دا تو مسلمانہ نو مروائی ویندہ تو مسلمانہ دے بچیاں نو ذبح کروائی ویندہ دھرنیاں دے ناتے مسلمانہ دے بچیاں نو زمین اور روڈاں دے اتے گولیاں دی بچھار نال مروا کے تے آپ کرسیاں تے چڑھ کے بیٹھو ہیں یہ محمد دا عشق ہی تسینہ آپ اگے تان کے لوگاں دی اولاداں کیوں مرواندہ ہیں مسلمانہ دا قتل عام کیوں کرواندہ ہیں اس وقت محمد دے ناتے عشق کرن والے پتہ نہیں دنیا چ کتنے بڑے فساد برپا پہ کریں دینے محمد دی سیرت تو نہ واقف ہیں محمد دی نبوت تو نہ واقف ہیں محمد دی رسالت تو نہ واقف ہیں اللہ دی قسم ہے یہ رسالت محمد تے ایمان ہوئے تا ایک مسلمان زندہ چونٹی زمین تے چل دی ہوئی تے جان بوجھ کے پیر دے کے نہیں مار سکتا کیا خیال ہے بھائی حقیقت تا اپنی جگہ حقیقت ہی ہے نا لوگ تا سیاست کر دیں نا سیاست نو نہ دین بنایا ہوئے سیاست نو مذہب بنایا ہوئے مذہب تے سیاست کم از کم کوئی فرق تا
رکھنا چاہیے نا۔ اللہ دے پاک پیغمبر اس گھر وچ داخل ہوندے اس بچے دی حالت زار نو ویکھیا، اللہ دے پاک نبی نے ویکھ کے اس موقع تے ویکھیا کہ یہودی او دا جڑا پیو وے اس اپنے بچے دے سرانے دے کول تورات کھول کے تے پڑھدا پے، کہ کھول کے تورات کھول کے پڑھدا بیٹھا ہے تے بچے دی جان مطلب ہوندی پئی ہے، زندگی تے موت دی کشمکش پیا ہوئے، حتیٰ کہ اللہ دے نبی نے جڑے ویلے ویکھے کہ تا او کتاب ہے جڑی موسیٰ کلیم اللہ تے نازل ہوئی ہے، اے تا او کتاب ہے جڑی منزل من اللہ کتاب ہے، اللہ دی سچی کتاب ہے، تے اس کتاب وچ اللہ نے میں محمد دے تذکرے بھی کیتے ہوئے، کیوں نہ ہوئے کہ اس یہودی کاری کولو یہودی عالم کولو موقع پا کے پوچھ گھنا وہ تورات دا عالمہ تورات دا کاریا ایک گلتا دسے ہاں جڑی کتاب پڑھدا بیٹھا ہے حل وجدت صفتی ونعتی وذکری واسمی ومخرجی، او تورات پڑھن والا تورات دا حافظاں او تورات دا عالم تے قاریاں اللہ دا نام دے کے پوچھدا جڑی کتاب ہاتھ وچ کھول کے بیٹھا ہے اپنے پتر دے سرانے کھول کے پڑھدا پیا اس کتاب وچ حل وجدت صفاتی ناتی و ذکری و اسمی و مخرجی، اس کتاب وچ میں محمد دا کوئی نام پڑھیا ہوئی، میں محمد دی کوئی نعت پڑھی ہوئی، میں محمد دی کوئی ہجرت دا تذکرہ ہوئے، میں محمد دی کوئی رحلت دا تذکرہ ہوئے، میں محمد دی کوئی رسالت دا تذکرہ ہوئے، میں محمد دا کوئی تذکرہ ذکر خیر ہوئے، میں محمد دا کوئی نام پتہ ہوئے، میں محمد کریم دا کوئی اشارہ کنایا تفصیل ہوئے، اس تیری کتاب جڑی تو پڑھدا پیا ہے اگوں یہودی نے پردہ پایا ہے محمد پاک دیاں تعریفاں تے، یہودی نے پردہ پایا محمد دے اسم تے، پردہ پایا محمد دے ذکر تے، تبصرہ محمد پردہ پایا محمد دے تبصرے تے، پردہ پایا محمد دے ذکر تے، پردہ پایا محمد دے فکر تے، پردہ پایا محمد دی ہجرت تے، پردہ پایا محمد دی رحلت تے، پردہ پایا محمد دی رسالت تے، پردہ پایا محمد دی صدارت تے، پردہ پا کے دا لا آجدو میں اس کتاب وچ تیرا کوئی نا تذکرہ نہیں پایا او بچہ جڑا موت دی کشمکش وچ پیا ہویا تے تڑپدا پیا اکھ کھولی اس تے اکھ کھولن تو بعد پہلی نظر پئی متھے محمد تے، یہودی دا بیٹا موت دی کشمکش وچ اپنے ہوش و حواس وچ مکمل نہیں، اس عالم دے اندر آمنہ دے لال اس دے سرانے بیٹھن، اس یہودی دے بیٹے نے اکھ کھولی، اس ویلے اکھ کھولی جدو او دا ابا آکھ رہا جناب تواڈا تذکرہ تورات وچ کوئی نہیں، تواڈا ذکر تورات وچ کوئی نہیں، موت دی کشمکش پیا ہویا بچہ منجی تے تڑے پٹھیا، اکھ کھلی چہرے انور تے پہلی نظر پائے گئی، یا نظر پائیے تے بول کے جذبے نال تے زور نال بول کے آدھا ہے سونیا گھبراوی نہیں، کذب ابی کذب ابی کذب ابی، میرا ابا جھوٹ بول رہے ہیں، اللہ اکبر، صداقت اس نو آدن یہ سچی گل آ جاوے باپ دے خلاف تاوی بندہ بولو بول پوے، سچی گل بادشاہ دے خلاف آوے تا کر دیویں، تیرے باپ دے خلاف آوے تا کر دیویں، حتیٰ کہ تیرے بزرگ دے خلاف آوے تاوی کر دیویں،
پردہ نہ پاویں، اس دا نا سچ ہے۔ کذب ابی میرا باپ جھوٹ پیا بولیندا ہے، سونیا تیرا تذکرہ تورات رہ گئی، تورات دے ہر ورقے تے موجود، تورات دے ہر صفحے تے موجود، تورات دی ہر عبارت تے موجود، تورات دے ہر متن وچ موجود، تورات دے ہر اجمال وچ موجود، تورات دی تفصیل وچ موجود، تورات دی تحریر وچ موجود، تورات دی تقریر وچ موجود، تورات دی تبشیر وچ موجود، تورات دی تنصیر وچ موجود، تورات دی تمثیل وچ موجود، تورات دی تمثیل وچ موجود۔ کذب ابی میرے باپ نے جھوٹ بولے ہے، محمد دا ذکر تا 14 طبق دی کائنات وچ موجود ہے، مؤذن دی اذان وچ موجود ہے، مکبر دی تکبیر وچ موجود ہے، بیت اللہ وچ موجود ہے، مسجد وچ موجود ہے، حجر وچ موجود ہے، سفر وچ موجود ہے، ذکر وچ موجود ہے، قرآن وچ موجود ہے، اعلان وچ موجود ہے، اسلام وچ موجود ہے، اتقان وچ موجود ہے، عرفان وچ موجود ہے، انبیاء وچ موجود ہے، اولیاء وچ موجود ہے، اتقیاء وچ موجود ہے، اصفیاء وچ موجود ہے۔ محمد دا ذکر ہر لمحہ موجود ہے، ہر لحظہ موجود ہے، ہر گھڑی موجود ہے، ہر آن، ہر زمان، ہر مکان، ہر عنوان، ہر قلب و جنان، ہر بے صبح تے شام، ہر مقام و زمان، ہر جگہ تے موجود ہے۔ میرے باپ نے جھوٹ بولے